السلام علیکم دوستو، سلیم سپرا حاضر جھوک پنجابی نال۔ تے اج بڑی اہم گل کرنی ہے پنجاب دے حوالے نال اور پنجابیت دے حوالے نال کہ 3 دن پہلے ساڈے دھرتی دے مان اور تحریک آزادی دے بڑے وڈے مجاہد راجہ احمد خان کھرل صاحب دا شہیدی دیہاڑا ہئی۔ اور خوش قسمتی ہے ساڈی کہ پہلی واری جیہڑا سرکاری سطح تے سمجھ لو یا سرکاری یا حکومتی لوگاں نے اوہدے وچ شمولیت کیتی ہے۔ اور اپنا ساڈے پاکستان مسلم لیگ نون دے جیہڑے رہنما ہن، سعد رفیق صاحب تشریف لے آئے، انہاں بڑیاں اچھی اچھی گلاں کیتیاں۔ اس حوالے نال کجھ ظاہر ہے حوصلہ افزا چیز وی ہے۔ ظاہر ہے اک تحریک نوں جدوں وی کوئی نال سیاسی پولیٹیکل لوگ جڑدے ہن تے تحریک نوں جیہڑا ہے بوسٹ جیہڑا ہے اوہ ضرور ملدا ہے، تحریک جیہڑی ہے مضبوط ہوندی ہے، ابھردی ہے، اور سب توں وڈی گل ہے کہ اوہنوں ایکنالج کیتا جاندا ہے۔ اور بڑی خوشی ہے، بہت شکریہ سعد رفیق صاحب، تسی تشریف لے آئے۔ تے ایہدے نال نال کجھ جیہڑے ہن خدشات وی ہوندے ہن اور کجھ توقعات وی ہوندیاں ہن۔ خدشات ایہہ ہن کہ ہن مطلب پنجاب دی جیہڑی تحریک ہے یا پنجابیت جیہڑی ہے اوہ لوگاں دے اندر جاگ رہی ہے، لوگاں نوں اپنی زبان دا، اپنی ثقافت دا، اپنی ماں بولی دی محرومیاں دا احساس جیہڑا ہون لگ پیا ہے اور لوگ اس نوں دور کرن دی کوشش کر رہے ہن۔ اور اس موقع تے جس حد تک سیاسی لوگاں دا نال شامل ہونا اس واسطے مثبت عمل ہے، دوسرے پاسے جیہڑا ہے ایہہ اک دوسرا پہلو وی ہو سکدا ہے۔ دوسرا پہلو کی ہوندا ہے کہ ایہہ اک ظاہر ہے اس ویلے تھوڑی جیہی سیاسی گل ہے تاں عجیب جیہی کرنی لگدی، لیکن کرنی چاہیدی ہے کہ مسلم لیگ نواز آلیاں نوں تھوڑا جیہا ضرورت وی ہے پنجاب وچ اپنے پیر جمان دی۔ اور میرا سوال ایہہ کہ کیا جیہڑی ہے اس تحریک نوں یا اس پیر جمان دی ایہہ کوشش تاں نہیں ہے، اس تحریک نوں جیہڑا ہے ہائی جیک کرن دی کوشش تاں نہیں ہے کہ اسی جیہڑی ہے اس نیشنلزم دی سیاست دے تھرو جیہڑے اپنے پیر جما لئیے؟ اج جیہڑا ہے ساڈے محترمہ وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ، انہاں نے وی اک بڑی اچھی گل کیتی ہے۔ باقی نیتاں تے حال تاں اللہ جاندا ہے۔ انہاں نے وی گل کیتی ہے کہ میں پنجاب دے لوگاں دی محافظ ہاں اور جیہڑے پنجاب ول ویکھن گے میں انہاں دے ہتھ توڑ دیاں گی۔ بڑی وڈی گل ہے، بڑی خوشی ہوئی ہے مریم نواز صاحبہ تہاڈے بیان توں۔ لیکن نال اک چھوٹی جیہی ساڈی گزارش ایہہ وی ہے کہ ہن تسی اقتدار دے وچ ہو اور اقتدار وی تہاڈے کول جیہڑا بلا شرکت غیر ہے، تے ساڈی گزارش ایہہ ہے کہ تسی ہن کم از کم، اسی تہاڈے کول اجے ہتھ توڑن دا مطالبہ وی نہیں منگدے کسے دا، اسی اتنا اک مطالبہ تہاڈے توں کردے ہاں، اج تہاڈے کول اختیار ہے کہ پہلی گل تے کہ ساڈی ماں بولی جیہڑی ہے، ساڈی پنجابی زبان جیہڑی ہے، اوہ پہلی جماعت توں لاگو کرو۔ پہلی جماعت توں اک لازمی مضمون دے طور تے اور میڈیم آف جیہڑا ایجوکیشن ہے اوہدے طور تے لاگو کرو، جیہڑا کہ تسی کر سکدے ہو، تہاڈے واسطے مسئلہ نہیں۔ اور اس توں تہاڈی اسی سمجھاں گے کہ تہاڈی واقعی نیت ہے، تسی پنجاب واسطے کجھ کرنا چاہندے ہو یا پنجابیت واسطے کجھ کرنا چاہندے ہو۔ دوسرا جیہڑا ساڈا سوال ہے کہ پنجاب جیہڑا ہے، تسی پنجاب اسمبلی وچ تے تسی پابندی لائی کہ کوئی بندہ ماں بولی تقریر نہیں کر سکدا، جیہڑے لوگ کردے وی ہن انہاں دی پچھ دس ہو جاندی کدی کدی۔ تے اسی گزارش ہے کہ تسی پنجابی جیہڑی ساڈی ماں بولی، اوہنوں پنجاب دے وچ دفتری زبان وی بناؤ، اوہنوں میڈیم آف ایجوکیشن we بناؤ اور ساڈے بچیاں نوں جیہڑا ہے پہلی توں پڑھاؤ وی۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔